نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ربي يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا
وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فآتاهم الله ثواب الدنيا وحسن ثواب الآخرة والله يحب المحسنين قال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں ہر قسم دیا حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ وتعالی دی ذات اقدس دے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے حضرات گرامی قدر بڑے ہی قیمتی ایام قریب نے ساری زندگی ہو گئی ہے سیرت ابراہیم سناندے اللہ دی توفیق نال دوست احباب نے جانور لے آکے کئیاں نے بن لینے کئیاں نے لین جانی دعا کرو اللہ اس سنت نو زندہ کرن دی سب نو توفیق عطا فرما حضرات سب تو مین سبق جڑا ہے کہ عبادات بندہ کر دے لیکن عبادات اونے جڑی اللہ قبول فرما لے عبادت دا وزن نماز دا وزن روزے دا وزن
صدقہ زکات دا وزن، قربانی دا وزن نیت تے ہوندا ہے۔ نیت خالص اللہ دی رضا واسطے جڑا عمل کیتا جائے وہ عمل وزنی ہے۔ بس آج دی ملاقات دا سبق حدیث اسی بے شمار مرتبہ سنی، انما الاعمال بالنیات بچے بچے نو یاد ہے، چونکہ ایام بڑے قیمتی آ رہے نے۔ میں تے محبوب علیہ السلام دی حدیث پڑھی ہے تے زمانے دے اندر سب تو قیمتی ایام، بہترین ایام نے تے اے 10 ایام نے۔ انہاں اندر جڑی بھی عبادت کیتی جائے اس عبادت دے اجر و ثواب دا مقابلہ عام دنوں دی عبادت نہیں کر سکتے۔ بڑی فضیلت والے، اہمیت والے ایام نے، ہر سال انہاں دی فضیلت اہمیت اسی سن دیں، لیکن یار وہ بندہ کتنا بدبخت ہوئے گا جڑا قربانی بھی کرے، عبادات بھی کرے، نماز بھی پڑھے، صدقہ خیرات بھی کرے، اس دے باوجود او دی جھولی جی کوئی چیز ہی نہ ہوئے، قیامت والے دن جائے او دے نامہ اعمال وچ کوئی عمل قابل قبول نہ ہوئے۔ نصیب والا تے وہ ہے نا جڑا ایک ایک عمل کرتا ہے پھر وہ دی حفاظت کرتا ہے۔ اج دی ملاقات دا سبق صرف واحتساباً اسی اپنے آپ نو ہر عمل تو بعد کھڑا کرنا ہے تے نمبر لانے نے اپنے اندر کہ یار اگر میں اللہ دی رضا واسطے اے عمل کیتا ہے، صرف رب نو راضی کرن واسطے، تے میرے کنے کو نمبر بن دے نے۔ جڑا بندہ کہندا ہے نا میں اللہ دی وحدانیت وچ کسے نو شریک نہیں بناندا، توحید پرستے، او اے بھی اپنا معمول بنا لے کہ شاباش صرف میں اللہ کو لینی، شاباش وچ بھی میں کسے نو اللہ دے ہاں شریک۔ ہن میں خطبہ جمعہ پڑھا رہے ہیں تے میری نیت ہوئے کہ جناب مینوں لوگ واہ واہ کہن، لوگ تعریفاں دے پل بن دین جی حضرت صاحب آج کمال کر دیتا ہے۔ اگر اے نیت لے کے میں ممبر تے واللہ اے نیت ہی میرے واسطے وبال جان، دعا کرو اللہ محفوظ فرمائے۔ اگر میری نیت ہے کہ میں اللہ تے دے رسول دی گل دساں، اللہ میرے تے راضی ہو جائے، کسے مسلمان بھائی دی دل دی دنیا بدل جائے، انقلاب آ جائے، تو یقیناً میری کامیابی دے اعلان، دعا کرو اللہ سانو کامیاب کر دے۔ ان پوری توجہ فرمایا جے، اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر سورہ آل عمران 148 نمبر آیت اندر اعلان فرمایا کہ لوگوں جدوں کوئی بندہ کام کرن لگدا ہے نا او دی تیاری کر لیندا ہے۔ اج دا جمعہ انہاں 10 دناں دی عبادت دی تیاری دا ہے۔ عبادت تو انہوں پتہ ہے کیڑی کیڑی کرنی ہے، 10 دناں دی فضیلت الحمدللہ تسی سن دے رہے ہو، لیکن لوگوں اے اعمال کرنے نے نیتاں دا رخ کنج دا کرنا ہے، اعمال دی قبولیت دی اللہ نے شرط کیڑی رکھی ہے، پوری توجہ فرمایا جے۔ تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آمین دلال اعلان فرمان دینے، میرے پیغمبر دے قلب اطہر تے اللہ دے قرآن دیاں بارشانے اللہ فرمان دینے فآتاہم اللہ ثواب الدنیا وحسن ثواب الآخرہ واللہ یحب المحسنین۔
اللہ فرماندے نے وَآتَاهُمُ اللَّهُ ثَوَابَ الدُّنْيَا جیڑا بندہ کوئی بھی عمل کردا ہے او دی نیت صرف اللہ دی رضا ہے، او دی نیت ہے میں اپنے رب کولوں شاباش لینی ہے۔ بندہ چھپ کے کردا ہے، بندہ لک کے کردا ہے، بندہ کردا ہے میری آخرت دا ذخیرہ جمع ہو جائے نا، بندہ کردا ہے کہ میری قبر اندر سکون مل جائے، بندہ کردا ہے کل حشر دا دن ہوئے اللہ اس عمل نو بدلی بنا دے، میرے تے سایہ بنا دے۔ بندہ عمل کردا ہے کل قیامت دا دن ہوئے اللہ اس عمل دی وجہ تو میرے تے راضی ہو کے اللہ میں نو معاف کر کے جنت عطا کر دے۔ لوگو انما الاعمال بالنیات، اللہ فرماندے نے میرے بندے اگر تیری نیت ہے پھر تینو گھبران دی لوڑ کوئی نہیں، پھر تینو پریشان ہون دی لوڑ کوئی نہیں۔ اللہ آمدے نے فآتاہم اللہ ثواب الدنیا، اسی ایدہ صلہ دنیا تے بھی دیاں گے، لوگاں دے دلاں وچ تیرا ادب پا دیاں گے، لوگاں دے دلاں وچ تیری محبت پا دیاں گے، لوگاں دیاں دعاواں دا حصہ تینوں بنا دیاں گے، لوگاں دیاں زباناں دیاں تعریفاں دے الفاظ اسی بنا دیاں گے۔ اللہ فرماندے نے فآتاہم اللہ ثواب الدنیا، تو تے لوگاں کلو چھپ کے کیتے نا کتے ریاکاری نہ ہو جائے۔ اللہ آمدے نے تیری نیت نو میں جاننا ہوا، میں تیری نیت ویکھی، مینوں تیری نیت اتنی پسند آئی ہے۔ اللہ آمدے میں دنیا تے بھی تینوں کامیاب کر دیاں گا، وحسن ثواب الآخرہ، اجے تو جاندہ ہی نہیں تے دنیا ہے نا بندیا تو جمع کردہ رہے ہیں، نیت خالص کر کے اعمال کردہ رہے ہیں۔ اللہ آمدے آخرت نو میرے کول آئے گا نا تیری سوچ تو ود تینو اجر دیتا جائے گا۔ واللہ یحب المحسنین، اللہ فرماندے نے انج دے بندے مینوں چنگے ہی بڑے لگ دے نے، انج دے بندے مینوں بڑے ہی محبوب نے۔ یار کامیاب نا بندہ جنوں باپ کہہ دے یار میرا بیٹا مینوں بڑا پیار ہے، جنوں ماں کہہ دے میرا بیٹا مینوں بڑا محبوب ہے، جنوں استاد کہہ دے نا میرا شاگرد بڑا قابل ہے، میاں دے نصیبے دے کیا کہنے، جنوں رب کہہ دے واللہ یحب المحسنین۔ آئیے لوگو توجہ فرمایا جے، ایک دن مسجد نبوی دے اندر صحابہ جمع نے دعا کر اللہ تینوں مینوں بھی مسجد نبوی دیاں حاضریاں نصیب فرما، اللہ اتھے دیا نمازاں نصیب فرما دے۔ دعا کر دیئے پھر آمین کہہ دیا جے، ربا روشن کر ساڑے سینے نو، سانو لے چل مکے مدینے نو، آمین کہہ دیا جے، قبولیت دیاں کڑیاں نے۔ ربا روشن کر ساڑے سینے نو، سانو لے چل مکے مدینے نو، ہن خواہش کی ہے اللہ رمضان دا پاک مہینہ ہوئے، پہلا مکہ پھر مدینہ ہوئے، اللہ میں ویکھاں تیری رحمت دے خزینے نو، ربا روشن کر ساڑے سینے نو، سانو لے چل مکے مدینے نو۔ اللہ تیرا شہر مکہ نرالا ہے،
جتھے جمیا کملی والا آئے اللہ جی کر دائی زم زم جدا جی کر دا تڑپ کے آمین کہے اللہ جی کر دائی زم زم پینے نو ربا روشن کر ساڑے سینے نو سانو لے چل مگے مدینے نو میرے پیغمبر تشریف فرما میرے نبی نے دجال دے ذکر کیتے ایک قیامت دے قریب فتنہ آئے گا اتنا بڑا فتنہ ہوئے گا میرے نبی نے صحابہ دے اندر دجال دا ذکر کیتا صحابہ سارے بیکن آپس اندر گفتگو کر رہے ہیں یارو کتنا بڑا فتنہ ہوئے گا او دے کولوں کتنا بچے آ جائے گا دے کلو کس کس عمل دے نال بچے آ جائے گا اللہ دے نبی دی دعائی دس دے ہونا جڑا بندہ دجال دے فتنے تو بچ جائے اللہ دے نبی جی کوئی عملی دس دوانا جڑا بندہ دجال دے فتنے تو بچ جائے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ سورۃ الکہف دیاں پہلیاں 10 آیتاں پڑھ دے اللہ انہوں دجال دے فتنے تو محفوظ فرمائے صحابہ اند بیٹھے میرے نبی فرماندے نے میرے صحابہ میں تو آنو اے دے نالوں بڑا فتنہ نہ دساں صحابہ چونک جام دینے صحابہ حیران ہو جام دینے اینج ساری مسجد نبوی میرے نبی وال متوجہ ہو جام دیئے اللہ دے نبی جی دجال نالوں بھی بڑا فتنہ فرمایا ہاں میرے صحابہ اللہ دے نبی جی دسو کیڑا فتنہ ہوئے گا محبوب فرماندے نے لوگو ذرا غلطی آنال سنے آنجے زبان نبوت ادا ہون والے جملے یار تیری میرے دل دے آخری پردے تے کتے چھوٹ کر جان کتے تیری میری دل دی دنیا بدل دینا اے جملے ذرا غور نہ سن میرے نبی فرماندے نے قیامت دا قریب ہوئے گا لوگ نیک اعمال کر کے ریاکاری کرنگے لوگ عملی تاں کرنگے کہ لوگ ندیاں تعریفاں دے پل بن دین لوگ عملی تاں کرنگے کہ لوگ اے دن واہ واہ کہہ دن بلے بلے کر جان اللہ ایسا بد نصیب بندہ ایسا ریاکار بندہ اللہ کل قیامت والے دن اے دی ریاکاری دا کیے نو اللہ عذاب دے گا صحیح البخاری ہے میرے محبوب فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا نا انج جہنم سامنے لے آندی جائے گی جہنم دھاڑا مار دی ہوئے گی اللہ آغاز کرے گا اللہ ابتدا کرے گا جہنم نو پڑکان واسطے اللہ 3 بندیاں نو سٹے گا ایک عالم کاری حافظ ہوئے گا ایک کو بندہ جڑا شہید ہوئے گا ایک کو بندہ جڑا سخی ہوئے گا ہن اے بھی صحیح البخاری دی روایت ہے ایک اور صحیح البخاری دی حدیث ہے لوگوں توجہ فرمایا جے اے حدیثاں تسی سنیاں نے پر جڑا نکتہ میں بیان کرنا چاہنا اس نکتے دے ذرا توجہ فرمایا جے ادھر 3 بندے ایسے نے جڑے غار دے اندر آگئے نے ان غار دے اگے پتھر آگیا ہے تے بارش آگئی ہے ان تینیں آپس جو گلان کر دینے یار ساڑھے تے کیسا وقت آگیا ہے ان تے بارش دی وجہ نال ساڑھے قدمہ دے نشان بھی مٹ گئے نے ان ساڑھے پچھلے کھوچنا جان سانو لبنا جامتے نہیں لب سکدے ان اسی اس غار دے اندر اللہ تو علاوہ کوئی نہیں جے جاندہ ان آپس ویچ گلان کر دینے تے گالو پتا کی کر دینے ہم دینے یار ایسے عمال پیش کرو نا جڑے تسی صرف اللہ دی رضا واسطے کیتے ہون انما الاعمال بالنیات جڑی خالص نیت رکھ کے عمال کیتے ہونگے لوگوں ذرا توجہ
توجہ فرمایا جے ادھر عالم دین جے ادھر قاری قرآن جے ادھر خطیب جے جدی ساری زندگی خطابت اندر گزر گئی جدی ساری زندگی قرات کر دیاں گزر گئی لیکن نیت کی ہے کہ لوگ میری تعریف کرن انما الاعمال بالنیات ایدی ساری زندگی دی دین دی خدمت نیت بری ہون دی وجہ تو اے بندہ جہنم دا اندھن بن گیا ہے ایک بندے نے صرف ایک کوئی عمل چنگا کیتا ہے صرف اللہ دی رضا واسطے کیتا ہے اللہ آمدے نے میں تیرے تے مشکل رہنی نہیں دوانگا کیوں انما الاعمال بالنیات انہاں نے خالص نیت والے اعمال پیش کیتے رب نے پتھر ہٹا دیتا اللہ نے مشکل دور کر دیتی اللہ نے پریشانی دور کر دیتی اللہ نے غم دور کر دیتے ادھر ساری زندگی جنہیں بندے نے انج لڑ دیاں شہید ہو گیا ہے لوگو اللہ آمدہ تیری نیتی چنگی نہیں سی ایک سخی ہے انج تجوریاں دے منہ کھول کے رکھ دیندہ ہے کہ میں لوگاں واسطے مال سارا ہی کھول دیتا ہے لیکن نیت گندی ہے اللہ آمدہ انما الاعمال بالنیات بندیا ایتے دنیا تے بھی تو سلاوے کھلے نا فآتاہم اللہ ثواب الدنیا وحسن ثواب الآخرہ لوگوں گل نیتاں تے مکنی ہے گل مکنی ہے کہ بندے دی نیت کنج دی ہے ان آؤنا میں ایک اور حدیث صحیح مسلم دی پڑھن لگا جے آج صرف قرآن دی ایک آیت تے بخاری مسلم تو آپا انشاءاللہ باہر نہیں جانا ان توجہ فرمایا جے ایک حدیث سمجھ نہیں ہے بس انما الاعمال بالنیات یاد کروان دی بھی لوڑ نہیں ہر بندے نو یاد ہے صرف اے دے معنی مفہوم تے غور کرنا اللہ سمجھانا کی چاہندے نے صرف اے دے تے ذرا توجہ فرمایا جے آؤ صحیح المسلم کھل گئی ہے راوی حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم لوگو اے حدیث ذرا غور نال سنیا جے کر دے اندر مسئلہ بن گیا کر دے اندر اے چیز موجود ہے کئی بندیاں دا مزاج انج دا بن گیا کئی میریاں ماواں بہناں دا مزاج انج دا بن گیا اللہ دے پاک نبی فرماندے نے لوگو جڑا بندہ آ کے اپنی بیوی تے خرچ کر دے اپنے بچیاں تے خرچ کر دے اے دے نالو افضل صدقہ ہی کوئی نہیں اے دے نالو افضل سخاوت ہی کوئی نہیں بندہ آ کے نہ اپنی بیوی تے خرچ کر دے یار کدی انج کریا کرنا کدی سوچیا کرنا اے جیڑی ویکنا چھوٹی جنی اپنے باپ دے گھر دے سین وچ نس دی پج دی اپنے 22-24-25 سال گزار کے آ گئی آج گھر بھی چھاڑ آئی ماں باپ بھی چھاڑ آئی پہنا پائیاں دی محبت بھی چھاڑ کے آج کلمے دے نام تے تیرے کول آ گئی ہے تو ایدی کی قدر کیتی ہے کدی سوچیا کرنا آج میرے کولوں کراچیوں کوئی مہمان آ جائے میں گل کہنا یار ویکھنا کتنی دوروں سفر کر کے آیا ہے او دی قدر کرنا او دے سفر دی لاج رکھنا اس بیٹی دا بھی ویکھیا کرنا جنہیں سب کچھ چھاڑ کے تیرے کول آ گئی ہے تو اے دی کنج دی قدر کرنا ہے کدی کدی آ کے پوچھ لیا کرنا ایدیاں چھوٹیاں چھوٹیاں ڈیمانڈاں پوریاں کر دیا کر ایدی ڈیمانڈ پوری کر کے ویکھنا ایدی دعا جڑی دلوں نکلے گی اللہ تینوں کامیاب کر دوے گا آئیے لوگوں میں دسنا چاہنا میرے محبوب نے فرمایا جیڑا خاوند اپنی بیوی تے خرچ کر دے سب تو افضل ترین صدقہ ہے ادھروں بیوی
بیوی جیڑی ہے اے اپنے خامن دی خدمت کر دی ہے اب ماڑا جنہ جھگڑا ہو جائے تے بیوی بول کے آندی ہے میں تینوں پکا پکا کے دین دی رہی ہے میں تیریاں خدمتاں کر دی رہی میں بیماری وچ تیرا ساتھ دیتا میں غربت وچ تیرا ساتھ دیتا اللہ دی بندیے اے گل کر کے نا تو اپنی ساریاں نیکیاں ضائع کر لیاں ہمیں اللہ آمدے نے انما الاعمال بالنیات میرے نبی فرماندے نے جس خامد نے کما کے بیوی نو لے آکے دیتا ہے او دیتے خرچ کیتا ہے تے او دی نیت وے کہ میں صلہ صرف اللہ کو لو لینا ہے میں شاباش صرف اللہ کو لو لینی ہے اللہ میں نو دنیا تے اے نہیں چاہی دا میری بیوی بھی میری تعریف کرے اللہ مزاتے اے وینا اللہ تو نورانی فرشتیاں ویچ میرے تذکرے کریں اور جڑی بی بی خدمت کر دی ہے تے آندھی ہے اللہ میں صرف تیری رضا واسطے اللہ تیرے پیغمبر دا حکم ماندیاں کرنیاں بھائی اللہ جیڑی عورت خامن دی تابعدار ہوندی ہے اللہ او عورت نال تو بڑا پیار کرنا ہے اللہ او دے نال تو بڑیاں محبتاں کرنا ہے اللہ تو دے واسطے جنتیاں خوش خبریاں سنائیاں میں میرے نبی فرماندے نے اے جیڑا جوڑا ہے نا اے آپس دے اندر زندگی بسر کر دے لیکن ایک خدمت کر دی ہے ایک دوسرا او دیتے خرچ کر دے لیکن انما الاعمال بالنیات ان دیاں نیتاں ہیں کہ رب راضی ہو جائے جگ ناراض ہوندا تے ہو جائے میرا رب راضی ہو جائے بہنا پر آمدے نے خامد چھڑ دے بہنا پر آمدے نے بیوی چھڑ دے یار بیلی پٹھے مشورے دے دیندے نے کئی ایسے شیطان دے روپ دے اندر انسان گھر جوڑن واسطے آ جاندے نے اے بندہ لوگاں پیچھے نہیں لگدا آندا یار اگر میں انہوں چھاڑ دیتا اگر میں طلاق دے دیتی میرا رب ناراض نہ ہو جائے بیوی آمدی اج خاون تے اوکھا ویلا اگر میں چھاڑ دیتا میرا رب ناراض نہ ہو جائے اے سارے اللہ دی رضا واسطے میاں بیوی وچ جیڑیاں گلاں ہو جانا ایک دوسرے دیاں برداشت کر کے چل دے میرے نبی فرماندے نے اے جس جوڑے دی نیت خالص ہے نا عرشاں والا رب آندا ہے کل قیامت دا دن ہوئے گا نا فآتاہم اللہ ثواب الدنیا وحسن ثواب الآخرہ وحسن ثواب الآخرہ وحسن ثواب الآخرہ عرشاں والا رب آندا ہے اے جوڑے نو پریشان ہون دی لوڑ نہیں اللہ نے انہاں دی خدمت ادا خرچ کرنا قبول کر کے اللہ نے جوڑے نو جہنم تو آزاد کر کے جنت دا مالک بنا دیتا ہے کار زندگی دے بسر کرنی ہے جیڑا بندہ کوئی بھی عمل کردا ہے انما الاعمال بالنیات نیت خالص کردا ہے نا کہ میں اپنا رب راضی کرنا اور میں تے کیا کرنا جاؤ دنیا راضی کر کے بکھاؤ بندہ اڈیاں چک کے زور لا لوے دنیا راضی نہیں جے ہوندی دنیا دا کام حسد کرنا سڑنا بلنا اور انہیں آ کے روکا ٹوکی نوکا ٹوکی اور یار میں تے ایتھے تک جاننا کئی بندے کامیاب پرا واسطے ہاتھ چوک کے بد دعا کر دے میں ویکھے کہ اے دے کول ساڈے نالوں زیادہ آگے اللہ انہوں تباہ کر دے برباد کر دے پر رب آندا ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ لوگو جگ روس جائے بولو رب رسنا
رب نہیں جے رسنا چاہیے۔ ہن توجہ فرمایا جے، میرے خطبہ جمعہ دا نچوڑ آ گیا جے۔ اے حدیث صحیح مسلم دی ہے، اور راوی حضرت ابی بن کعب نے رضی اللہ تعالی عنہ۔ ہن اے حدیث تو انو سمجھ آن لگی جے، انما الاعمال بالنیات، اے دا معنی سمجھنا، اے دا مفہوم سمجھنا جے، ایسا حدیث تو سمجھ لیا جے۔ حضرت ابی بن کعب آندے نے رضی اللہ تعالی عنہ، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام انج صحابہ نو درس دے رہے ہیں، میرے صحابہ جدوں بندہ گھروں وضو کر کے آندا ہے نا، نماز دی تیاری واسطے آندا ہے، اللہ ایک ایک قدم دے بدلے نیکی عطا کر دینے، اللہ ایک ایک قدم دے بدلے گناہ معاف کر دینے، اللہ ایک ایک قدم دے بدلے جنت وچ درجے بلند کر دینے۔ لوگو حدیثاں تسی تے میں بھی بڑیاں سنیاں نے، گل عمل دی آ جاندی ہے۔ نبی دا ایک صحابی ہے، مسجد نبی تو بہت دور رہندا ہے، آندے نے میں جتھے تک جاننا وانا اے دے تو دور کوئی مسجد نبی تو صحابی نہیں رہندا، اے پیدل چل کے آندا ہے تے نماز پڑھ کے پیدل چل کے جاندا ہے، تے آندے نے سب تو حیران کن گل لے وے، اے دوروں آندا ہے تے پھر آ کے پہلی صف وچ ہی بہ جاندا ہے، اے ٹائم نال آندا ہے، کدی لیٹ ہی نہیں ہوندا، اے پھر ٹائم نال ایڈی دور جاندا ہے سفر کردا۔ اسی سارے نبی دے یاراں نے ویکھیا، اے اتنی دوروں آندا ہے تے اتنی دور جاندا ہے، اے تے سفر ہی کردا رہندا ہے۔ اینوں بٹھایا تے مشورہ دیتا، اوے اللہ دے بندے کوئی سواری خرید لے، اللہ دے بندے مسجد دے قریب گھر خرید لے، اللہ دے بندے اتنی دوروں آنا ہے تے کتے تھک جاندہ ہوئیں گا، کتے صحرا وچوں لنگ کے آنا ہے، راستے اندر جھاڑیاں بھی آندیاں نے نا، یار کتے کوئی موزی جانوری نہ ڈھس لے، اللہ دیاں بے شمار مخلوقاں نے، یار تو نیرے سویرے بھی آنا ہے، فجر تے عشاء ویلے بھی آنا ہے، یار یا کوئی سواری خرید لے یا مسجد دے قریب گھر خرید لا۔ لوگو اے گل سنیاں جے، نبی دے پروانے دا جواب سنیاں جے، اے نبی دا صحابی آندا ہے، یار میری خواہش پوچھے نا، میری تمنا پوچھے نا، یار میں آنا مسجد دے قریب میرا گھر بھی نہیں ہونا چاہیے دا، میرے کول کوئی سواری بھی نہیں ہونی چاہیے دی، بلکہ اللہ دے نبی دے قریب گھر دے قریب میرا گھر نہیں ہونا چاہیے دا۔ حضرت ابی بن کعب آندے نے ایدی گل نے مینوں تڑپا دیتا ہے، اگ دے شولے دی طرح ایدی گل جڑی نا میرے اندر گردش کر گئی، اور میں کیا اللہ دے بندے کیڑی گل پیا کرنا ہے، اللہ دے بندے آندا ہے مینوں مسجد دے قریب گھر نہیں چاہیے دا، نبی پاک دے قریب گھر نہیں چاہیے دا۔ صحابہ نے آ کے اللہ دے پاک نبی نو دسیا، میرے نبی آمدے نے چلو آندا ہے نا میرے نال ملاقات کروائے میں پوچھ لانگا۔ لوگو ایوی نبی دی سنت نو اپنایا جائے، جدوں کسے دی گل کیتی جائے نا، کسے دی شکایت کسے کل پہنچ جائے، ایویں فٹافٹ فیصلے نہیں کر دئی دے، ایویں فتوے نہیں لگا دئی دے، ایویں جیب وچوں جہنم دے ٹکٹ کٹ کے نہیں دے دی دے، پہلے تحقیق کری دی ہے۔ میرے پیغمبر فرماندے نے صحابی آئے گا مینوں ملائیو میں پوچھاں گا اے گل کیوں کیتی ہے، اے نماز دا ویلا ہویا، صحابی آیا انہیں آ کے میرے پیغمبر دے پیچھے نماز پڑھی ہے۔ لوگوں کیسا مندر ہے نا، نبی دے پیچھے نمازاں پڑھن والے اے نصیب والے مقدر والے، پر جیڑی میں گل سمجھانا چاہنا انما الاعمال بالنیات، لوگو عملان دا دارو مدار نیتاں دے، عملہ دا وزن نیتاں دے، اگر نیت چنگی نہیں عمل کھوکلا جائے،
عبادت کھوکھلی جے، اگر نیت چنگی ہے تے پھر وزن ہی وزن دے، پھر قبولیت ہی قبولیت ہے، پھر خیر ہی خیر ہے، پھر برکت ہی برکت ہے۔ اللہ دے پاک نبی نے انہوں اپنے قریب بلا لے آئے، اے اللہ دے بندے کیا تینوں اے صحابہ نے مشورہ دیتا ہے؟ جی اللہ دے نبی جی دیتا ہے۔ اگو تو انج دا جواب دیتا ہی؟ جی اللہ دے نبی جی میں ایک جواب دیتا ہے۔ اے کیوں انج دا جواب دیتا ہی؟ صحابی دیاں اکھاں ڈول ویاں، ہمدہ محبوب جی جتھے تک تواڈی محبت دا سوال ہے، تواڈے سائے تو ہی میری جند جان قربان۔ اللہ دے نبی جی تواڈی قدمان دے لگن والی مٹی تو میری جان قربان۔ فدا کا ابی و امی، میرے ماں باپ قربان، میرا سارا خاندان قربان۔ اللہ دے نبی جی جدوں تک توانوں نہ ویکھیے انج لگدا ہی نہیں کہ آج دن چھڑے آئے ہیں۔ اللہ دے نبی جی دل جڑا ہے نا انہوں سکون ملدا ہی نہیں جب تک ہے اکھیاں تو آڈا دیدار نہ کر لین۔ لیکن اللہ دے نبی جی میری خواہش کی ہے، میری تمنا کی ہے، میری آرزو کی ہے، میری نیت کی ہے، انما الاعمال بالنیات۔ محبوب نبی جی تو آڈی زبان نبوت میں سنے آئے، جیڑا بندہ وضو کر کے مسجد وچ آندا ہے نماز واسطے، ہر قدم دے بدلے اللہ انہوں نے کیا عطا کر دے، ہر قدم دے بدلے اللہ دا گناہ معاف کر دے۔ محبوب جی میرا جی چاہندا ہے میں فجر ویلے آواں تے دوروں آواں، اے چھوٹے چھوٹے قدماں نال چلدا آواں، ہر قدم تے میں اپنے اللہ وال ویکھنا واں، آسمان وال ویکھ کے آنا واں۔ الحمدللہ اللہ میرا قدم اٹھیا ہی تیرے گھر واسطے اٹھیا ہے، اللہ میرا قدم اٹھیا ہے، اللہ نماز واسطے اٹھیا ہے، اللہ میرا قدم اٹھیا ہے، اللہ تیری بندگی کرن واسطے اٹھیا ہے۔ اللہ دے نبی جی جیڑا میرا راستہ ہے نا انج جھاڑیاں دے وچوں اوکھے آنا وا کہ جدوں کوئی نہیں ویکھدا میرا رب ویکھدا ہے، ادوں کوئی نہیں جاندا میں کدھر جا رہا ہوں، میرا رب ویکھدا ہے، میرا بندہ میرے وال آ رہا ہے، میرا بندہ چل چل کے میرے وال آ رہا ہے۔ محبوب نبی جی میری خواہش ہے میرے اس عمل دا گواہ بھی کلا اللہ ہوئے تے قیامت دا دن ہوئے، ہر قدم دے بدلے نیکی بھی مل دی ہوئے، میرے گناہ بھی چڑھ جان سارے، میرا رب راضی ہو جائے۔ لوگو انما الاعمال بالنیات، میرے نبی نے گل سنی، میرے پیغمبر رو پہ، میرے نبی بھی تے اللہ وال منہ کر کے آسمان دی طرف منہ کر کے کہندے ہونگے الحمدللہ اللہ تیرا شکر ہے منو وفادار سپاہی دیتے، اللہ تیرا بندہ ہے نا تیرے نال کنی محبت کردہ ہے، عرشاں والا رب بھی تے آمدہ ہوئے گا نا۔ میرے بندیا انما الاعمال بالنیات، جے تیری اے نیت ہے تے پھر فآتاہم اللہ ثواب الدنیا وحسن ثواب الآخرہ واللہ یحب المحسنین۔ پیغمبر فرماندے نے صحابی اگر تیری یہ نیت ہے نا تو پھر خوش ہو جا، اللہ نے تیرے ہر قدم دے بدلے نیکیاں سنبھال کے رکھیاں، اللہ نے تیرے ہر قدم دے بدلے گناہ معاف کیتے نے، تیرے جنت جو درجات بلند نے۔ لوگوں نماز پڑھن اسی بھی آنے ہیں، کئیاں نو پوچھئے نا حضرت جی نماز نہیں پڑھ دے جی 5ویں 7ویں گلی چو مسجد ہے، اتھوں جاندیاں لیٹ ہو جانے، پھر اسی اتھے ہی پڑھ پڑھ لئی دیئے، یا ادھا کدی رہ جاندیاں 2 کٹھیاں کر لیں۔ اللہ دے بندے جیدی نظر قیامت والے دن تھے، جیدی نیت انما الاعمال بالنیات، جنہوں اس حدیث دا پتہ ہے نا
وہ خوش ہوندا ہے، راضی ہوندا ہے کہ رب مینو ایک ایک قدم دے بدلے میرے نال محبتاں کردا ہے، میرے تے رحمتاں اتاردا ہے، میرا رب مینو معاف کردا ہے، میرے تے راضی ہو جاندا ہے۔ اللہ دی قسم دسو اس تو وڈا بندہ کامیاب ہو سکدا ہے جدے تے رب راضی ہو جائے۔ رب راضی کرنا ہے، رب راضی کیویں ہونا ہے؟ انما الاعمال بالنیات۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ فرماندے نے فآتاہم اللہ ثواب الدنیا وحسن ثواب الآخرہ واللہ یحب المحسنین۔ لوگو صحیح البخاری کھل گئی ہے، تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جیڑا بھی عمل کرنا لوگوں نیت خالص، قربانی آ گئی ہے نا، قربانی کرنی نیت خالص، اللہ راضی کرنا ہے، دنیا راضی نہیں کرنی۔ ایویں جا جا کے نہیں دسنا میں منڈی پھر کے آیا، میں اتنے دا جانور لے کے آیا، میں آج فلاں دا ٹکر دینی ہے، دے نالوں مہنگا جانور لے آنا ہے۔ اگر میں ہوڑا جانور لے کے آ گیا مینو میرا شریکہ جین نہیں دوے گا، مینو ہمسایا کی کہے گا، رشتہ دار کی کہے گا۔ اللہ آمدے نے اگر تیریاں انج دیاں نیتاں نے پھر قربانی کاریاں نہ کر، مینو اے دی لوڑی کوئی نہیں۔ اللہ آمدے عمل ضائع کر بیٹھے، اگر تیری نیت ہے نا میں پیسے جمع کیتے نے کدے واسطے کیتے نے، میں جانور لے آ کے اللہ نو راضی کرنا ہے، میں قربان کر کے ان غرباء دے اندر تقسیم کرنا ہے، میرا رب میرے تے راضی ہو جائے۔ انما الاعمال بالنیات، اللہ آمدہ جی انج دی نیت نا پھر فآتاہم اللہ حسن ثواب الآخرہ وحسن ثواب الآخرہ۔ اللہ آمدہ پھر پریشان نہ ہوئی، پھر گھبرائی نہ، اللہ آمدہ ایک ایک بوٹی دا ایک ایک ذرے دا تینوں اجر ملے گا۔ فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ۔ اللہ آمدہ پھر پریشان نہ ہوئی، پھر تیرے جان دا بھی اجر ملے گا، منڈیوں جانور لے آمدہ بھی اجر ملے گا، پھر سامبن دا بھی اجر ملے گا، پھر قربانی دا بھی اجر ملے گا، پھر تقسیم کرن دا بھی اجر ملے گا۔ فَآتَاهُمُ اللَّهُ حُسْنَ ثواب الدنیا، اللہ آمدہ دنیا دے بھی دیاں گا، وحسن ثواب الآخرہ، پھر آخرت والے دن بھی کامیابیاں نے۔ آؤ میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال فرماندے نے ایک بندے تک اطلاع پہنچی ہے، میرا ویر دنیا تو چلا گیا ہے، مسلمان پرا دنیا تو چلا گیا ہے۔ لوگوں مسلمان دا مسلمان تے حق ہے، اور آخری حق ہے وے او دا جنازہ پڑھیا جائے، او دے واسطے رو رو کے دعاواں کیتیاں جان، پر لوگوں آج جڑی دور دے اندر حالات بن چکے نے، اللہ میری توبہ، ادھر میت گھر وچ پئی ہے، او دیاں چگلیاں کیتیاں جا رہیاں نے، او دے عیباں نوں اچھالیا جاندا ہے، انہیں کیڑا کوئی چنگے کم کیتے نے۔ ہائے اللہ میری توبہ، مینوں یاد آ گئے سیدہ اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، اماں جی راویاں نے امدیاں نے میرے محبوب فرماندے نے جڑا بندہ دنیا تو چلا جائے نا او دے عیباں دے ذکر نہ کرو، او دیاں تعریفاں کرو، او دیاں خوبیاں بیان کرو۔ لوگو آج دے حالات ہی بڑے عجیب ہو گئے نے، میت گھر وچ پئی ہے، سکی اولاد لڑ پیندی ہے، اے فلاں میری ہے فلاں میری ہے، عرشاں تو آواز آمدہ ہے، آواز آمدی ہے وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا
इल्ला मताउल गुरूर। लड़न वालिया तेरे तू पहले भी लड़दा लड़दा अज दुनिया तू चला गया। जे जगह जायदाद दुनिया एदी नहीं ना रही ते रहनी तुहाडी भी नहीं, जे एदी नहीं ना बनी ते बननी तुहाडी भी नहीं। ऐ जेड़ा मरन तो बाद सब तू पहले काम करना है ना, लोगों ये करना है, दुआ करनी अल्लाहुम्मा गफिर लहू वरहमहू वआफिही वाफु अन्हु। हुण दुआ करन लगा आमीन कह दियो। अल्लाह जिन्ना जिन्ना दे अजीजो अकार माँ बाप दुनिया तो चले गए, मेरे माँ बाप समेत, अल्लाह सारियां नू माफ करके जन्नत अता कर दे। अल्लाह सानू ते साडियां औलादां नू माँ बाप वास्ते जरिया नजात बना दे। मेरे महबूब फरमांदे ने जेड़ा बंदा उठदा है जनाजा पढ़न जांदा है ते नीयत की है, ए नीयत नहीं अगर मैं जनाजा पढ़न ना गया फलां यार नाराज हो जाएगा, अगर मैं जनाजा पढ़न ना गया फलां तलक टूट जाएगा। और हजरत जी कई जनाजे सिर्फ इस वास्ते लोग पढ़न जाते ने, यार मैं जनाजा पढ़न ना गया तो तलक खत्म हो जाएगा, फलां बंदा की कहेगा तू जनाजे ते नहीं आया। और कई ऐसे बंदे ने जनाजा नहीं पढ़ते, एंड ते पहुंच के मुलाकात करते ने मैयत दे वरासा ना पता लगे कि भाईजान हाजरी लग गई। कोई वेखे ना वेखे, कोई समझे ना समझे, अरशा वाला रब आंदा है मैं जानना तेरे अंदर दे करतूतां नू, तेरी नीयत नू। ते लोगों मेरे पैगंबर फरमांदे ने जिन्हें इस नीयत नाल जनाजा पढ़े आए, इस नीयत नाल दुआवां कीतियां ने कि यार कल नू मेरी वारी भी आन वाली है, अज फट्टे ते ए लेटिया कल नू मैं लेटना है, अज इस चारपाई ते रवाना किया गया कल नू मेरी वारी आ जानी है। मेरे ते हक है कि मैं दे वास्ते दुआ करा क्योंकि मेरे पैगंबर दा मैनू हुक्म है ना। फिर बंदा जनाजा पढ़दा है, फिर कबर दे जाके तदफीन करके आंदा है ते जिदी नीयत है ना मेरा रब राजी हो जाए, जिदी नीयत है मैं अपने पैगंबर दी गल मन्नी है इन्नमल अमालु बिन्नियात। लोगो हदीस दे अगले जुमले सुनो अपने सीने ठंड पा जाओ। मेरे नबी फरमांदे ने जिन्हें जनाजा पढ़ लिया, जनाजा पढ़ के ना फिर तदफीन करके दुआ करके आ गया, अल्लाह उन्हों 2 ओहद पहाड़ दे बराबर अजरो सवाब अता कर देगा। पर वजह की है इन्नमल आमालु बिन्नियात फ़आताहुमुल्लाहु सवाबद दुनिया व हुस्न सवाबिल आखिरा वल्लाहु युहिब्बुल मुहसिनीन। आखिरी दुआ ले जाओ, दुआ ले जाओ। मेरे पैगंबर ने प्यारे अबू बकर नू दुआ सिखाई। अल्लाह दे नबी ने अबू बकर चाहना है अल्लाह तेनू शिरक तू बचा लवे। लोगो शिरक के असगर रियाकारी जे हर किस्म दे शिरक तू बचा लवे। फिर दुआ पढ़िया करना अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका अन उशरिका बिका व अना आलमु व अस्तगफिरुका लिमा ला आलम। मुस्नद अहमद सही सनत नाल हदीस इमाम अलबानी रहीमहुल्लाह ने सही किया जेड़ा बंदा दुआ पढ़दा ते अपने अल्लाह नू कहंदा है अल्लाह हर किस्म दे खुफिया पुचीदा शिरक तू अल्लाह मैनू बचा ले, अल्लाह मैं तेरी पनाह तलब करना। लोगो अल्लाह रियाकारी तू ही बचा लेंदा जे, लोगो अल्लाह शिरक बिदत खुराफात तू भी बचा लेंदा है। पर इत्थे भी शरत वे दुआ करके कोशिश करदा है, अमल करदा है ते नीयत किंज दी करदा है इन्नमल
اعمال بالنیات، گل پھر اتھے ہی مکی ہے لوگو ہر عمل ہوئے جدی نیت ہوئے کہ میرا رب راضی ہو جائے، جگ نہیں رب راضی کرنا ہے۔ اللہ آمدہ جمینو راضی کرن دی کوشش کیتی ہے، فَآتَاهُمُ اللَّهُ ثواب الدنیا وحسن ثواب الآخرہ واللہ یحب المحسنین۔ اللہ فرماندے نے پھر دنیا تے بھی کامیاب ہیں تے آخرت والے دن بھی کامیاب ہے۔ جڑا ریاکار دنیا تے بھی ذلیل تے بولو آخرت تے بھی۔ دعا کرو اللہ ہر عمل تو پہلے نیت خالص کرن دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر